میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے رحمت خدا دی دیرا نہ لاوے رحمت خدا دی دیرا نہ لاوے بارش پئی آکھے میں برس دی پئیاں بارش پئی آکھے میں برس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں آکھے حلیمہ میں دس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں ہر رات میری بکھی سو کے لنگ دی ہر رات میری بکھی سو کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی میرا مکی آیا میں ہس دی پئیاں میرا عربی آیا میں ہس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں میرا عربی سونا گھروں بار جاوے میرا عربی سونا گھروں بار جاوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے سونا جلدی آویں سونا جلدی آویں میں ترس دی پئیاں گھر آیا سونا تے میں وس دی پئیاں اللہ فرماندے نے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم سونے اپنی امت نو دعاواں دینیاں نے تواڈیاں دعاواں انہاں نوں بڑا فائدہ پہنچان گیاں بڑیاں قیمتی میرے پیغمبر دیاں دعاواں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر کول آئے اللہ دے نبی جی میرے دل دی تمنائیں میری خواہش ہے میرا شوق بڑا ہے ذوق بڑا ہے کی شوق ہے فرمایا اللہ دے نبی جی تواڈیاں حدیثاں نوں یاد کرنا چاہنا تواڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا سونیا محبوبہ دعا کرو نا اللہ میرا حافظہ مضبوط کر دے وے میں چاہنا وہاں تواڈیاں حدیثاں نوں یاد کریا کرا مگر میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا گلاں مینوں یاد نہیں رہندیاں اللہ